آمین مائی دا لال تے کڈا سونا بال ویکھیا ساگ بے گسن و جمال تے کڈا سونا لال ویکھیا ساریاں دایاں مکے آیاں سمجھ یتیم نچایا صدقے گلیمہ صدقے مائی گلیمہ دے میں چم چم سینے لایا چم چم سینے لایا گھرانا خوشحال ویکھیا آمین مائی دا لال تے کڈا سونا بال ویکھیا جس شے نوں سونا ہاتھ چلاوے برکت پیندی جاوے جس شے نوں سونا ہاتھ چلاوے برکت پیندی جاوے چن نوں جے حکم فرماوے چن دو ٹکڑے ہوندا جاوے دو ٹکڑے ہوندا جاوے تے معجزہ کمال ویکھیا آمین مائی دا لال تے کڈا سونا لال ویکھیا ساگ بے گسن و جمال تے کڈا سونا لال ویکھیا مدنی پاک دے یار پیارے ساڈی اکھیاں دیکھن تارے مدنی پاک دے یار پیارے ساڈی اکھیاں دیکھن تارے ہیرے موتی لال جواہری چمک دے روشن تارے وَلَا أَصْحَابِهِ الصَّادِقِينَ الْمُؤْمِنِينَ وَمَنْ تَبِعَهُمْ وإحسان إلى يوم الدين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا العمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا اللهم نهج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفد منه وليك لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي
اللہم رب زدنی علما اللہم اجعلنا مبارکا اینما کننا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما أو كما قال الله تعالى في مقام آخر ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون اللہ پاک دی نظر وچوں کچھ بھی نہیں شکل و صورت و بھاویں چند ہوئیں کوڑی مل نہیں ہودا رب اگے پاویں قارون نالوں دولت مند ہوئیں تے کلے علم پڑھیاں گل بندی نہیں پاویں پڑھ دیا عمر گئی لنگ ہوئیں یارو رب تے انہوں پسند کردہ قرآن و سنت دا جڑا پابند ہوئے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار سامعین و سامعات اللہ رب العالمین دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اپنے گھر مسجد اندر کتاب و سنت دیاں باتاں سنان واسطے جمع ہون دی توفیق عطا فرمائی اللہ رب العالمین ساڈا ساریاں دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے ساریاں واسطے ہدایت اور نجات دا سبب بنائے زیوکار سامعین و سامعات اللہ تعالیٰ دیاں بڑیاں ساریاں نعمتاں اندروں ایک نعمت گھر بھی ہے خوش نصیب ہے وہ بندہ جنہوں اللہ تعالیٰ نے اپنا مکان عطا کیتا ہے اور اس کاردیاں اللہ تعالیٰ نے خوشیاں اور سکھ عطا کیتے قرآن پاک دے اندر اللہ رب العالمین نے فرمایا واللہ جعل لکم من بیوتکم سکنا فرمایا اللہ رب العالمین نے تواڈے واسطے تواڈے گھرانوں سکون بنایا یعنی بندے نو گھر آ کے گھر جا کے گھر وچ بیٹھ کے گھر دے اندر لیٹ کے سکون ملدا ہے یہ قرآن دس رہے لیکن موجودہ حالات دے اندر اکثر لوگ علماء کو آندے نے کہندے نے حضرت جی گھر دے اندر سکون کوئی نہیں گھر دے اندر سکون اکثر لوگاں دا اے ہوئی سوال ہے بیبیاں بہناں
بزرگ نوجوان کسے نہ کسے وجہ تو اپنے گھر دے اندر بے سکون نظر آندے، کسی جگہ تے بیوی اپنے خامن دی وجہ کر کے بے سکون ہے، کسی جگہ تے خامن اپنی بیوی دی وجہ کر کے بے سکون ہے، کسی جگہ تے اے دوویں تے آپس دے اندر ٹھیک نے لیکن اپنے سسرال دی وجہ کر کے اپنے گھر دے اندر بے سکون ہے، کسی جگہ تے سسرال بھی ٹھیک نے، اے میاں بیوی بھی آپس دے اندر ٹھیک نے تے بچیاں دی وجہ کر کے بے سکون نے۔ حضرات کسی نہ کسی وجہ کر کے ساڑھے گھران دے اندر بے سکونی موجود ہے، آخر دی وجہ کیا ہے؟ حالان اللہ رب العالمین نے فرمایا اساں گھر تواڈے سکون واسطے بنائے نے، کادے واسطے؟ لیکن ساڑھے گھر دے اندر سکون کوئی نہیں۔ واللہ جعل لکم من بیوتکم سکنا، سورۃ النحل دی آیت نمبر 80 پہلا حصہ اللہ فرماندے نے اللہ رب العالمین نے تواڈے واسطے تواڈے گھرانوں سکون بنائے، تے اج ساڈے لوگاں نوں سکون کسے نوں ملدا ہے فیس بک وچ، کسی نو سکون ملدا ہے یوٹیوب تے، کسی نو سکون ملدا ہے کہندا میں ذرا اپنا نا دل پشوری کرن واسطے شہر میں چلا جانا، کسی نو سکون ملدا جا کے مری دے پہاڑاں تے، مطلب نے اپنے سکون لبن دے بڑے طریقے لبے نے لیکن سکون حاصل کر سکیا نہیں حاصل کر سکیا۔ میں انشاءاللہ آج تساں احباب دے سامنے ایسیاں چند گزارشات کتاب و سنت دی روشنی دے اندر کرنا چاہنا جدی وجہ کر کے ساڑھے گھران دے اندر سکون آئے۔ آئیے غور کرنا، اللہ دا قرآن سننا، سورۃ الروم دی آیت نمبر 21 میں تساں احباب دے سامنے خطبے دے اندر تلاوت کی تھی، اور سورہ فرقان دے آخری رکوع دی آخری آیات وچوں ایک آیا مبارکہ پڑھی ہے، ذرا برکت واسطے اللہ دا قرآن سماعت فرمانا۔ حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ رب العالمین نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ومن آیاتہ ان خلق لکم من انفسکم ازواجا لتسکنوا الیہا وجعل بینکم مودۃ ورحمہ ان فی ذالک لآیات لقوم یتفکرون۔ اللہ فرماندے نے ساڑیاں نشانیاں وچ ایک نشانی ہے کہ اسی میاں بیوی دا جوڑا ہم جنس بنائے، یعنی جس مخلوق دے اندروں اللہ تعالیٰ نے مرد نو پیدا کیتا اس سے مخلوق دے اندروں عورت نو پیدا کیتا، انسانیت دے اندر اللہ تعالیٰ نے میاں بیوی دا جوڑا بنایا، تے جوڑا میاں بیوی دا اللہ دی قسم صرف دو جناب مرد تے عورت دا جڑنا نہیں، اس جوڑے دی وجہ کر کے رشتہ داریاں چل دیاں نے، اس جوڑے دی وجہ کر کے خاندانی سلسلہ چل دے، بلکہ میں کہاں اس جوڑے دی وجہ کر کے اللہ تعالی نے انسانیت نو آگے بڑھائے۔ اللہ دا قرآن اعلان کر رہے ہیں، اللہ فرماتے ہیں یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منہا زوجہا وبث منہما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام ان اللہ کان علیکم رقیبا۔ فرمایا کائنات دے لوگوں اس رب کو ڈر جو جن نے تانوں ایک جان وچوں پیدا فرمایا،
वत्तकुल्लाह। अल्लाह फरमाते हैं या अय्युहन्नास तक़ू रब्बकुम अल्लज़ी खलक़कुम मिन नफ्सिन वाहिदा व खलक़ मिनहा ज़ौजहा। फरमाया फिर इन्हां दिनों इन्हां दी बीवी नूं यानी हज़रत आदम अलैहिस्सलाम दी खब्बी पसली दिनों हज़रत हव्वा नूं पैदा फरमाया, फिर जोड़ा बना दिता। ते अल्लाह फरमांदे ने इस जोड़े दे अंदर असीं बड़े सारे मर्द पैदा कीते। इस जोड़े दे अंदर अल्लाह ताला फरमांदे ने असीं बड़ियां सारियां औरतां पैदा कीतियां। इंसानियत दा सिलसिला चले आए, इंसानियत दा मामला अगे बढ़े आए। ते इस जोड़े दी वजह करके, इसे जोड़े दी वजह करके बंदे दे ससुराली रिश्ते ने, इसे जोड़े दी वजह करके बंदे दे दादकियां ते नानकियां वाले रिश्ते ने। अल्लाह फरमांदे ने वा हुवल्लज़ी खलक़ मिनल माइ बशरन फजअलहु नसबन व सिहरा व कान रब्बुका क़दीरा। अल्लाह फरमाते ने असी इंसान पैदा किया पानी तो, पैदाइश की इंसान दी पानी तो। अल्लाह फरमाते ने फिर इन्हां दे नस्बी ते ससुराली रिश्ते बना दिते। ये सिर्फ एक औरत दा ते एक मर्द दा निकाह होना दो गल्लां, दो हस्तियां नहीं बल्कि इहदे पीछे एक खानदानी निजाम है। अल्लाह अकबर। मां दे रिश्तेदार नानके लगदे ने, बाप दे रिश्तेदार दादके लगदे ने, फिर अगों जड़ा जनाब बीवी दे रिश्ते ने वो ससुराली लगदे ने। नानकियां दा खया भी जरूरी है, दादकियां दा खया भी जरूरी है, ससुराली रिश्तियां दा एहतराम भी जरूरी है। साडे घरां दी पहली बेसकून होण दी वजह असी रिश्तियां दी पहचान नहीं करदे। अपने रिश्ते सानू प्यारे लगदे ने, अपने भरा भी सानू प्यारे लगदे ने, अपनियां भैणां भी सानू प्यारियां लगदियां ने, अपने अम्मी अब्बू भी सानू प्यारे लगदे ने, लेकिन अपनी बीवी दे भाई चंगे नहीं लगदे, अपनी बीवी दियां भैणां चंगियां नहीं लगदियां, अपनी बीवी दे मां प्यो नहीं चंगे लगदे। इधर बीवी नूं अपने खामन दे भरा चंगे नहीं लगदे, इधर बीवी नूं अपने खामन दियां भैणां चंगियां नहीं लगदियां, अपने खामन दे मां प्यो चंगे नहीं लगदे। पहली वजह एवे साडे बेसकून होण दी, असीं अपने रिश्तियां दी पहचान नहीं कीती, असीं अपने रिश्तियां नूं समझिया नहीं। अल्लाह फरमांदे ने वा मिन आयातिही अन खलक़ लकुम मिन अनफुसिकुम अज़वाजन लितस्कुनू इलैहा व जअल बैनकुम मवद्दतन व रहमा। अल्लाह ताला ने इस आयत के अंदर मियाँ बीवी दे रिश्ते नु बयान किया। ते अल्लाह ताला ने मियाँ बीवी दे वास्ते तीन किस्म दे एक दूसरे वास्ते नाम रखे। इस आयत का तर्जमा करन तो पहला मैं एक गल समझाना चाहना है, जिहड़ा मियाँ बीवी का रिश्ता है अल्लाह दी कसम ये नेमत तो कम नहीं बल्कि अल्लाह दियां वड्डियां वड्डियां नेमतां दे अंदर रिश्ता शामिल है। अल्लाह ताला ने सूरह नबा के अंदर अपने कुछ इनामात का जिक्र फरमाया। फरमाया अलम नजालिल अर्ज़ मिहादा वल जिबाला औतादा व खलकनाकुम अज़वाजा व जअलना नौमकुम सुबाता व जअलना लैला लिबासा व जअलना अन्नहारा माशा व बनैना फौककुम सबअन शिदादा व जअलना सिराजन वगाजा व अनज़लना मिनल मुअस्सिराति मा सज्जाजा नुखरिज बिही हब्बन व नबाता व जन्नातिन अल्फाफा। सदके जावा अल्लाह ते कुरान ने वड्डियां वड्डियां ते बड़ियां बड़ियां नेमतां दा जिक्र फरमाया। अल्लाह फरमाते ने मेरे बंदेओ मैं क्या तुहाडे वास्ते जमीन नूं फर्श नहीं बना दिता, पहाड़ां नूं जमीन ते मेघां बना के टिका दिता। अल्लाह फरमाते ने फिर आसमानां तो तुहाडे वास्ते बारिशां दा नज़ूल फरमाया, दिन तुहाडे वास्ते बना दिता, रातां तुहाडे वास्ते बना दित्तियां, दिन रात तुहाडे सुकून वास्ते बना दिता, सूरज नूं चमका दिता,
کیتا ون سونیاں نعمتاں پیدا کر دتیاں اللہ تعالی نے باغات دا ذکر کیتا کھیتیاں دا ذکر کیتا سورج دا ذکر کیتا پہاڑاں دا ذکر کیتا آسماناں دیاں بلندیاں تے لینٹراں دا ذکر کیتا انہاں نعمتاں دے درمیان اللہ فرماندے نے وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا میاں بیوی دا جوڑا بنا دیتا جویں زمین اللہ دی نعمت ہے ایویں میاں بیوی بھی ایک دوسرے واسطے نعمت نے جویں پہاڑاں اللہ دی نعمت ہے ایویں میاں بیوی بھی ایک دوسرے واسطے نعمت نے اور جویں سورج دیاں روشنیاں ساڈے واسطے رب دی طرفوں انعامات نے ایویں میاں بیوی ایک دوسرے واسطے انعامات نے جویں پھل تے باغات نعمتاں نے ایویں میاں بیوی بھی ایک دوسرے واسطے نعمتاں نے جویں اناج نعمت ہے ایویں میاں بیوی بھی ایک دوسرے واسطے نعمت نے جویں دن نعمت ہے ایویں میاں بیوی بھی ایک دوسرے واسطے نعمت نے جویں رات نعمت ہے ایویں میاں بیوی بھی ایک دوسرے واسطے نعمت نے لیکن بڑے افسوس نال کہنا پیندے اے بیوی اپنے خامند والی نعمت دی قدر نہیں کردی تے خامند اپنی بیوی والی نعمت دی قدر کردا خامند کہندا ہے عورت پیر دی جُتی پائی پائی نہ پائی ہائے قرآن کہندا ہے نعمت دے کہندا پیر دی جُتی ہے اللہ فرماندے نے لا ان شکرتم لا ازیدنکم والا ان کفرتم من عذابی لشدید فرمایا میریاں دتیاں ہوئیاں نعمتاں تے شکریہ ادا کرو گے میں ہور عطا کراں گا میں اضافہ کرانگا نعمتاں دے اندر تے یاد رکھیا جے میری نعمت دی نہ شکری کرو گے تے میری پکڑ بڑی سخت ہے اللہ کہندے نے بیوی خامد واسطے کیے یہ کہندا پیر دی جُتی استغفر اللہ لا حول ولا قوت الا باللہ ادھر جے بیوی ذرا مضبوط ہوئے نا مضبوط کر دی ذرا پیو چنگے جناب پیسے کمانا لائے تو کہندی تیرے ورگے بڑے ویکھے کیوں جی سنے ہیں جدے الفاظ کہندی تیرے ورگے بڑے ویکھے نے وہ بھی نعمت دی نہ شکری کر رہے ہے تے اے بھی نعمت دی نہ شکری کر رہی ہے تے اللہ رب العالمین نو نہ شکرے بندے چنگے نہیں لگ دے نہ شکرے بندے رب نو چنگے لگ دے نبی پاک نے فرمایا نا معراج والی رات میں ویکھیا جہنم دے اندر عورتاں دی کثرت جہنم دے اندر عورتاں دی کثرت صحابہ کہندے نے محبوب جی کی گل فرمایا اے عورتاں اپنے خامن دی نہ شکری کریا کر دیاں سے اللہ اکبر اللہ میرے بھائی میاں بیوی ایک دوسرے واسطے نعمت نے اگر اللہ تعالیٰ نے تینوں نعمت دیتی ہے نا دی قدر کریا کر میری بہن تیرے سر تے تیرے خامن دا سایہ سلامت دی قدر کریا کر ورنہ اس بی بی کو پوچھ کے ویکھ لے جدے چھوٹے چھوٹے بچے نے خامد فوت ہو گیا ہے اے بچیاں نو ویکھ کے روندی رہندی ہے تے لوگاں دے تانے برداشت کر دی رہندی ہے اس بندے کو پوچھ کے ویکھ لے جدے چھوٹے چھوٹے بچے نے تے بیوی فوت ہو گئی اینو بچے سامنے کڈے مشکل نے میاں بیوی ایک دوسرے واسطے نعمت نے تے اللہ دیاں نعمتاں دی نہ شکری کرنی نہیں کرنی بلکہ اللہ دا شکریہ ادا کریا کرتے کیا کر خالقا تیریاں نے سب مہربانیاں خالقا تیریاں نے سب مہربانیاں راز کا تیریاں نے سب مہربانیاں مالکا تیریاں نے سب مہربانیاں مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی جیڑا تیرے در تے آوے موڑے اونوں کدی نہ خالی اسی جدوں دی خوش سنبھالی اسیاں تیرے درد سوالی اور کسے در جانا نہیں تو ہی خیراں پانیاں خالقا تیریاں نے سب مہربانیاں
راز کا تیریاں نے سب مہربانیاں مولا تیری شان نو ویکھا چکدا کل جہان میں ویکھا مولا تیری شان نو ویکھا چکدا کل جہان میں ویکھا دین تو جیڑے قربا ہو گئے صدیق عمر عثمان نو ویکھا شان نبی دیاں بیویاں دا اللہ تیرے قرآن چ ویکھا مومناں دیاں ماواں نے او جنت دیاں او رانیاں خالقا تیریاں نے سب مہربانیاں راز کا تیریاں نے سب مہربانیاں اور گالا یہ محبت نال سنا دیواں مدینے نال سن بڑا پیارے اللہ تانوں مدینے لے جائے اوتھے رکھ لے اللہ مسجد نبی ریاض الجنہ دیاں نمازاں نصیب کرے اللہ مدینے دی موت نصیب کرے اللہ بقیع دے قبرستان دی قبر نصیب کرے مدینے نال سن بڑا پیارے جتے ستا رب دا یارے نالی ستا صدیق کے سونا نال ستا عمر جرارے اللہ لے جا جلد مدینے دل ساڈا بے قرارے اوتھے جا کے درود پڑھنا اوتھے جا کے درود پڑھنا نالے سینے ٹھنڈا پانیاں خالقا تیریاں نے سب مہربانیاں راز کا تیریاں نے سب مہربانیاں اللہ فرماتے ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم الم نجعل الارض مہادا والجبال اوتادا وخلقناكم ازواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وقادا وأنزلنا من المعصرات ماء سجاجا لنخرج به حبا ونباتا وجنات الفافا اگر سکون چاہندے ہو میاں بیوی ایک دوسرے دی قدر کرے کیونکہ اللہ دی نعمت نے ایک دوسرے واسطے تے جدو بندہ نعمتاں دی قدر کر دے اللہ تعالیٰ سکون عطا کر دیں دے اللہ نعمتاں اور بڑھا دیں دے آئیے غور کرنا ہن جڑی میں آیا مبارکہ پڑھ رہا سا اللہ فرماتے ہیں وَمِنْ آیَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا فرمایا اسی میاں بیوی دا جوڑا بنائے تے بیوی نو اپنے خامد واسطے سکون بنایا ہے بیوی نو خامد واسطے کہندہ ہے جدوں دی ہے آئی نا میرے گھر تے میرا تے سکون ہی مک گیا ہیں جی کہندے تے کئی دوست یار نا جدوں شادی ہو جانا منڈے دی کہندہ تیرے سکون دے دن حالاں قرآن کہندہ ہے بیوی خامد واسطے تے ایک ٹرینڈ بن گیا ہے شادی تو بعد نوجوان مذاق کر دینے تیرے سکھ دے دن مک گئے اللہ اکبر وجہ کیا وجہ ہے کہ اللہ نے بیوی انہوں سکون آکھیا ہے تیسی کہنے ہیں جدوں دی یہ ساڑھے کار دے اندر آئی سانو سکون کیوں نہیں میں انشاءاللہ یہ سارے سوالان دا جواب آخر تے دینا ہے اللہ دی رحمت دنال قرآن کہندہ ہے بیوی سکون ہے تے اسی کہنے ہیں جدوں دی آئی ہے سکون کوئی نہیں اللہ اکبر غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے در دورت چلیے رحمت کائنات علیہ السلام دے کڑوں پوچھئے کیڑی بیوی سکون والی
نبی پاک نے الصلوۃ والسلام دے کولوں سوال کیتا گیا رحمت کائنات نے الصلوۃ والسلام نو پوچھیا گیا محبوب جی دسو نا کیڑی عورت بہتر ہے نبی پاک فرماندے نے عورت سب تو بہترین عورت ہوے جنوں بندہ ویکھے تے او بندے نو خوش کر دے وے اللہ اکبر اللہ دی قسم اسلام نے ہر جگہ تے ایک محبت دا لیول بیان کر دیتا ہے اجڑے بازاراں اندر کھے کھاندے پھردے نا انہاں واسطے بڑا سوہنا پیغام ہے خامد نو سکون ملدا ہے تے کینوں ویکھ کے خامد خوش ہوندا ہے تے کینوں ویکھ کے بھی اے بے ایمان چوک دے اندر کھڑا ہو کے لوگاں دیاں تھیاں بہناں ویکھ کے جملے کس کے تے کھڑکھڑا کے ہسدا ہے ظالما جدوں تو سکون بازار دے اندر لبے گا پھر تینوں گھر دے اندر سکون لبنا نہیں لبنا جے سکون چاہنا ہے جڑیاں نظراں باہر آوارا لئی پھرنا نا انہاں نظراں نو سنبھال کے رکھ جس محبت نال لوگاں دیاں تھیاں بہناں وینا اپنی بیوی نو ویکھیا کر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا سب تو بہترین عورت ہے جنوں خامد ویکھے تے انہوں خوش کر دے تے کئی بیبیاں پہنا اللہ معاف کرے سارا بازار جناب پھر دیاں نے تے ہر دکاندار نال ہس کے گلاں کر دیاں نے تے جدوں خامد نال گل کرن دی واری آندی ہے گڑے نو پیندیاں لڑن نو پیندیاں نے احترام نال گل کرن دا پتہ ہی نہیں اللہ اکبر اللہ یہو وجہ کر دے اندر سکون کوئی نہیں آئیے میں دساں کیویں سکون لبدا ہے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام دی زوجہ محترمہ سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے ایک دن نبی پاک نے الصلوۃ والسلام تشریف لے کر کے آئے میرے پیغمبر الصلوۃ والسلام آ کے بیٹھ جاندے نے اللہ ایک گل یاد رکھیا جے ماں عائشہ میرے پیغمبر دی سب تو زیادہ محبوب بیوی نبی پاک نے الصلوۃ والسلام بڑا پیار کریا کر دے ماں عائشہ رضی اللہ تعالی عنہا دے نال میرے پیغمبر دیاں بڑیاں محبتاں ماں عائشہ رضی اللہ تعالی عنہا دے نال نبی پاک نے الصلوۃ والسلام آئے اماں جی فرماندیاں نے میں چرخا کت دی پیاں تے نبی پاک دی جُتی ٹوٹی ہے میرے پیغمبر اپنی جُتی نو ٹانکے لگان لگ گئے واہ سونیا میں تیری سیرت تو صدقے جاواں واہ سونیا میں تیرے کردار تو صدقے جاواں امام الانبیاء نے پوری کائنات دے امام نے جنہ ورگا سونا بھی کائنات دے اندر کوئی نہیں آیا جنہ ورگا سچا بھی کائنات دے اندر کوئی نہیں آیا جنہ ورگا اچا بھی کائنات دے اندر کوئی نہیں آیا او پیغمبر اپنے گھر دے اندر بیٹھ کے کی پہ کر دینے جُتی گھنڈ رہنے کی کر رہنے جُتی گھنڈ رہنے تے نبی پاک نے الصلوۃ والسلام دی سیرت اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا فرمایا بہترین نمونہ تواڈے واسطے رسول اللہ دی زندگی اما عائشہ کہندیاں نے نبی پاک جُتی نو ٹانکا لگان دے پہنے اچانک میریاں نظراں چرخے ٹوٹیاں تے نبی پاک نے الصلوۃ والسلام دے رخ انور تے گئیاں فرماندیاں نے نبی پاک دی پیشانی تے پسینہ آیا ہے تے میں نبی پاک دا مکھڑا ویکھیا فرماندیاں نے میں آپ دا چہرہ ویکھے چرخا کتنا بھول گیاں تے نبی پاک دا مکھڑا ہی ویکھی جا رہیاں کیونکہ اللہ تعالی نے سونا ہی ایڈا بنائے اللہ فرماتے نے وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا ایڈا
سونا بنایا کائنات دے رب نے میرے تیرے محبوب نو حضرت غسان بول اٹھے فرماتے نے وا احسن من کلم تارکت وینی وا اجمل من کلم تالد النساء خلقت مبرأ من کل عیب کانک قد خلقت کما تشاء سونےو رب نے تانوں ایڈا سونا بنائے انج لگ دے جویں تسی رب نو کہندے گئے ہو اوویں کائنات دا رب تانوں بناوندا گیا ہے تواڈے ورگا میں دنیا دے اندر ویکھیا ہی کوئی نہیں میں ویندا کتھوں سونیا تواڈے ورگا کسے ماں نے جمیا ہی کوئی نہیں اللہ اکبر ایڈا سونا میرے پیغمبر دا حسن آمین مائی دا لال تے کڈا سونا بال ویکھیا آمین مائی دا لال تے کڈا سونا بال ویکھیا آمین مائی دا لال تے کڈا سونا بال ویکھیا ساگ بے گسن و جمال تے کڈا سونا لال ویکھیا ساریاں دایاں مکے آیاں سمجھ یتیم نچایا صدقے گلیمہ صدقے مائی گلیمہ دے میں چم چم سینے لایا چم چم سینے لایا گھرانا خوشحال ویکھیا آمین مائی دا لال تے کڈا سونا بال ویکھیا جس شے نو سونا ہاتھ چلاوے برکت پہندی جاوے جس شے نو سونا ہاتھ چلاوے برکت پہندی جاوے چنو جے حکم فرماوے چن دو ٹکڑے خوندا جاوے دو ٹکڑے خوندا جاوے تے معجزہ کمال ویکھیا آمین مائی دا لال تے کڈا سونا لال ویکھیا ساگ بے گسن و جمال تے کڈا سونا لال ویکھیا مدنی پاک دے یار پیارے ساڈی اکھیاں دیکھن تارے مدنی پاک دے یار پیارے ساڈی اکھیاں دیکھن تارے ہیرے موتی لال جواہری چمک دے روشن تارے چمک دے روشن تارے تے حبشی بلال ویکھیا اوے چمک دے روشن تارے تے حبشی بلال ویکھیا آمین مائی دا لال تے کڈا سونا بال ویکھیا ساگ بے گسن و جمال تے کڈا سونا بال ویکھ بشیر عزیزی نبی پاک نال جنہ پکیاں لائیاں لاگے سینے پاک نبی نے لگیاں توڑنے بھائیاں لگیاں توڑنے بھائیاں تے رشتہ کمال ویکھیا آمین مائی دا لال تے کڈا سونا بال ویکھیا ماں جی عائشہ فرماندیاں نے میں نبی پاک دا چہرہ ویکھی جا رہی ہوں تے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے نظراں اٹھائیاں آپ فرماندے نے عائشہ کی لگاتاری میرے ول ویندی پئی ہے ٹک ٹکی لگا کے ویندی پئی ہے تے ماں عائشہ کہندیاں نے محبوب جی اڈ تانوں ویکھ کے مینوں عربی دا ایک شاعر یاد آ گیا ہے اچھا عائشہ مینوں وی او شعر پڑھ کے سنانا ماں عائشہ نے نبی پاک دی عظمت دے اندر او عربی دے شعر پڑھنے شروع کر دتے انج کہہ لو اڈ دی بولی دے اندر بیوی اپنے خاوند دی نعت بئی پڑھ دی ہے بیوی اپنے خاوند دی اے تے ساڈیاں بیویاں وی نعتاں پڑھ دیاں ہیں ساڈیاں بیویاں بھی ساڈیاں بڑیاں سونیاں پڑھ دیاں اپنے ماپیاں دے سامنے انیاں کو چگلیاں تے غیبتاں تے انے گڑے کر دیاں نے بندہ سوہریاں دے سامنے جان لگیاں وی شرماندہ ہے لیکن صدقے جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر دی عظمت دے اندر اے عربی دے شعر پڑھے سنیا جے سکون کیویں لبدا ہے رحمت کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دی زوجہ محترمہ نے جدو یہ شیر پڑھے نا کیا منظر ہوئے گا نبی پاک سامنے بیٹھے ہونگے اما عائشہ اشعار پڑھیاں ہونگیاں اشعار مکمل ہوئے نا حدیث پاک دے اندر آندہ سیرت نگاہ لکھ دینے میرے پیغمبر نے اپنا جوتا رکھ دیتا ہے اما عائشہ وال چلنا شروع کر دیتا ہے میرے پیغمبر نے آکے سارتوں پکڑ لیا اما عائشہ نو پیشانی تے بوسا دیتا ہے آپ فرما دینے عائشہ جڑیاں تو گلنا کیتیاں نے انہا گلنا محمد دے کلیجے دے اندر ٹھنڈا پا دیتیاں نے اللہ اللہ وَمِنْ آیَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا اللہ فرما دینے اسی بیوی نو تواڈے واسطے سکون اے تے ساری رات موبائل تے لگا رہندا ہے جانو مانو کردا رہندا ہے تے بیوی نال گل کر لگے انج لگدا ہے جے تھانے وچ ایس ایچ او بیٹھا ہوندا ہے بیوی نال بولن لگے انج بولدا ہے جویں جناب علاقے دا ڈی سی لگیا ہوندا ہے اللہ اکبر اللہ ادھر ویکھو اپنے سونے دی سیرت ویکھو آپ نے ماں عائشہ دی زبان وچوں تعریف دے کلمات سنے نے محبوب نے پیشانی تے بوسا دیتا ہے تے فرمایا عائشہ تیریاں گلاں نے محمد دا کلیجہ ٹھنڈا کر دیتا ہے صلی اللہ ہو میرے بھائی گھر دا سکون میاں بیوی دے ٹھیک ہون نال ملدا ہے اے نہ وے او اپنی جگہ تے اکڑیا رہے او اپنی جگہ تے اکڑیا ہوئے اللہ اکبر اللہ آئیے دوسری آیت دے اس آیت مبارکہ دے اندر اگلا جڑا پیغام میاں بیوی واسطے اللہ فرما دینے وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً فرمایا میاں بیوی ایک دوسرے واسطے محبت نے کی نے میاں بیوی ایک دوسرے واسطے پیار نے ایک دوسرے واسطے لو نے ایک دوسرے واسطے محبت نے پیار نے اللہ دی قسمیں اے دے نالو صاف ستھری محبت کوئی ہو سکتی میاں بیوی دے رشتے تو ود کے کو پیار والا رشتہ نہیں ہو سکتا اللہ اکبر اللہ ایتھے جناب کہندے نے اسی سانو پیار ہی نہیں لبیا اسی خودکشی کر لینی ہے نہر چ چھال مار لینی ہے گولیاں کھا لینیاں نے او جڑا حقیقی پیار سی اس پیار نو پسے پست ڈال کر کے اج نا بازاراں دے اندر تکے لیندا پھردا ہے ویلنٹائن ڈے مناندا پھردا ہے اے بازار دے نو لبدا پھردا ہے کو مینوں بازاروں لبے تے مینوں اپنی بیوی لے آ کے بناواں او میرے بھائی بازاری عورت گھر دا سکون ہو سکتی بازاری عورت گھر دا سکون نہیں ہو سکتی اور جنوں 14 فروری نو بھول دے کے حاصل کیتا جائے وہ گھر دا سکون نہیں ہو سکتی اللہ اکبر اللہ بازاراں دے اندر محبت نہیں لبدی جڑی جائز محبت ہے بیوی کو حاصل کریا اللہ اکبر اللہ وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً میاں بیوی ایک دوسرے واسطے کی نے بینکم اللہ فرماندے نے انہاں دے درمیان کی ہے مودہ محبت اللہ اکبر اللہ کیونکہ محبت دا زمانہ ہے ہر بندہ عاشق بنیا پھردا ہے ہر بندہ ماریا پھردا ہے اللہ غور کرنا رات تے جدوں بندہ جدے نال پیار کردا ہے نا او دی کمی کوتاہی درگزر کر دیندا ہے برداشت کردا ہے اللہ اس زمانے دے اندر بڑے سارے واقعات میں بخاری پاک دی ایک لمبی حدیث مختصر الفاظ دے اندر بیان کرنا چاہنا غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام نے فرمایا حضرت عبداللہ بن عباس بیان کر دینے سیدنا حضرت اسماعیل علیہ السلام نے جنہوں شادی کر لی نکاح کر لیا نا حضرت ابراہیم علیہ السلام دا دل کیتا میں جاواں اپنے پتر دا گھر ویکھ کے آواں میں اپنے پتر دے گھر دیاں ذرا رونقاں ویکھ کے آواں فیصل آبادیوں مسجد عائشہ دے اندر آن والے اللہ دی قسم ماپیاں دی میاں بیوی دی شادی تو بعد سب تو پہلی خواہش ہوندی اللہ مینوں بیٹا بیٹی عطا فرمائے جدوں اللہ اولاد دے دے تے اس تو بعد ماپیاں دی خواہش ہوندی ہے میں اپنے بچیاں نو اپنے گھراں دے اندر ہسدا بسدا ویکھاں اپنے گھراں دے اندر خوشیاں کردا ویکھاں اے کئی ظالم اٹھ کے کہندے نے جی میرا ابو میرے وسن تے راضی کوئی نہیں میرا ابو میرے گھر بنن تے راضی کوئی نہیں او ظالما جس باپ نے تیرے پیڑ دے اندر ایک لقمہ غلط نہیں جان دیتا او باپ تیرے وسن تے کیوں نہیں
نہیں راضی ہو سکتا. سیدنا حضرت ابراہیم علیہ السلام آئے ہن کر کے آ کے آواز دیتی اسماعیل اسماعیل اسماعیل. جوانو ایتھے ایک گل کرنا چاہنا وا, بڑیاں محبتاں کرن والے لبن گے, بڑے نعرے مارن والے لبن گے, بڑیاں جتیاں چکن والے تے پھول سٹن والے لبن گے, لیکن باپ والا پیار کتوں نہیں جے لبنا. اگر ابو موجود نے تے انہاں دی قدر کریا کرو, انہاں دا احترام کریا کرو. جڑیاں لذتاں تے محبتاں باپ دی آواز دے اندر نے, انج دیاں محبتاں کتوں نہیں ملیا کر دیاں. حضرت اسماعیل علیہ السلام نو آواز لائی حضرت ابراہیم نے, بیوی اندروں بولی ہے اسماعیل تے کوئی نہیں. فرمان لگے بیٹا کتھے گئے نے؟ کہن لگیاں شکار کرن واسطے گئے نے. اللہ اللہ کہن لگے بیٹی دس نہ تواڈا گزارا کیویں ہوندا پیا ہے؟ تے بی بی نہ شکری کہن لگی کدی لب جاندی ہے تے کدی نہیں لبدی, کدی بھوکے سو جانے ہاں تے کدی کھا لینے ہاں. تے حضرت ابراہیم علیہ السلام نے گل برداشت نہیں ہوئی. میرے گھر دے اندر میرے بیٹے دے گھر دے اندر ایسی عورت نہیں ہونی چاہیے دی جڑی نہ شکری ہوئے. فرمان لگے بیٹا اسماعیل آن تے انہاں نو میرا سلام کہہ دینا تے پیغام دینا, تیرے گھر دی دہلیز نہیں ٹھیک, اس دہلیز نو درست کر دے. اللہ اکبر. نبی پاک علیہ السلام فرماتے ہیں ابراہیم پیغمبر چلے گئے نا, حضرت اسماعیل علیہ السلام آئے. اللہ اکبر. دیگر سیرت نگاراں لکھی ہے انج اپنے گھر دے ویڑے دے اندر قدم رکھیا نا تے اپنی بیوی نو کہندے نے لگ دے کوئی آیا سی. فرماندے نے لگ دے مینوں میرے ابو دیاں خوشبو آ رہیاں نے. فرماندے نے اے تے خوشبو میرے ابو دی جاپ دی, حضرت نو تانگ گئے سی او ملنے دی باپ دی. گھر آندے تے پوچھ دے کہندے ہستی کوئی آئی ہے, ماپیاں دی خوشبو اللہ وکری بڑائی ہے. پر آندی ہے اس نو جس دے دل دی صفائی ہے, اور بہشتے پرندہ بوٹا امام دا نام جے. دنیا تے وکھری ویرو امام دی چھان جے, پر نداناں نو گل میری سمجھ نہ آئی ہے. ماپیاں دی خوشبو اللہ وکھری بڑائی ہے. اللہ اللہ. حضرت اسماعیل علیہ السلام فرماندے نے لگتا ہے کوئی آیا سی جی, آئے سن لال داڑھی سی, مہندی دن رنگی ہوئی سی, تہاڈا پوچھ دے سن تے گزران دا پوچھ دے سن. اللہ اللہ. تے جاندے ہیں پیغام ہی دے گئے نے تے سلام ہی دے گئے نے, دلیل ٹھیک نہیں دلیل بدل دیو. فرمان لگے بد نصیبے تو نہ شکریاں کیتیاں نے تے میرے باپ نو تیرا میرے گھر رہنا پسند نہیں آیا, اس واسطے میں تینوں طلاق دے دی. بیوی نو طلاق دے دی. کچھ عرصہ بعد دوسرا نکاح کیتا. حضرت ابراہیم پھر آئے نا تے او کوئی آواز دا امداد, او کوئی طریقہ کار, تے اگوں اللہ والی ہے گھر دے اندر, اگوں اللہ دی نیک بندی ہے گھر دے اندر. تے فرمایا بیٹا کتھے نے اسماعیل؟ بابا جی آؤ تہاڈی کو خدمت کریے, تانوں بٹھائیے, ایڈا لمبا سفر کر کے آئے جے. فرمان لگے پتر میں بیٹھنا نہیں چاہندا, مینوں دسنا تہاڈا گزارا کیویں ہوندا پیا ہے؟ کہندیاں نے بابا جی کی پوچھ دیو, لوگ کدی کدی گوشت کھاندے نے, اللہ سانو روزانہ ہی کھوا دیندا ہے. اللہ اکبر. اللہ تعالی دیاں نعمتاں دا شکریہ ادا کیتا ہے. اینڈ دی بیوی ہوندی ہے جڑی خامند دے واسطے محبت بن جاندی ہے, خامند واسطے پیار بن جاندی ہے. اللہ دی قسم حدیث پاک دے الفاظ نے حضرت ابراہیم نے اوتھے ہی دعاواں دتیاں نے تے دعا دے کے ٹر پے نے. اللہ تعالی نے پھر اس جوڑے نو رنگ لائے نے, اس جوڑے دے اندروں, اس ماں اس بیوی دے جوڑے دے اندروں اللہ تعالی نے اس بیوی دے بدن دے اندروں, اس نسل دے اندروں ساری کائنات دے امام محمد پیدا کر چھڑے نے.
صلی اللہ علیہ اینڈ دیاں بیویاں ہوندیاں نے جڑیاں بندے واسطے محبت ہویا کر دیاں نے اگے اللہ فرماتے نے وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً بیاں بیوی نو ایک دوسرے واسطے رحمت بڑھائے نبی پاک نے صلوات و سلام دے صحابی بیان کر دے حضرت ابو ہریرہ میرے پیغمبر دا ایک صحابی ہے تے انج کر کے کم کار کرن واسطے گیا ہے سارا دن جناب تھکیا ٹٹیا شامی گھر دے اندر آیا نہ تے بیوی نو کہن لگا اللہ والیے بھوک لگی ہے کھانا چاہیدا ہے تے گھر دے اندر کھان نو کچھ بھی کوئی نہیں حالات بن جاندے نے جے میریو بیبیو بہنو کدی وی رب دے شکوے نہ کرنا کدی وی اپنے خاوند نو پریشان نہ کرنا اے بی بی کہندی ہے اللہ دیو بندیو گھر دے اندر تے کھان نو کچھ بھی کوئی نہیں نہ بیوی نے لڑائی کیتی ہے نہ خاوند نے لڑائی کیتی ہے خاوند گھروں باہر نکل گئے تے بیوی نے اللہ دے سامنے ہاتھ چک لینے تے پتہ کی کہندی اللہم ارزقنا اللہم ارزقنا ساری گھر دے اندر کوئی چیز نظر نہیں آ رہی تے اللہ کو دعاواں کر دی اللہ تو ویکھیا نہیں میرا خامد بھوکا واپس ٹر گیا ہے اللہ ساڈے واسطے کو کھانے دے انتظام کر دے اللہ دی قسم حدیث پاک دے الفاظ نے اے خامد واپس آیا تے کہندا ہے میری بیوی دسنا میرے باپ کو اللہ نے روزی دا کھانے دے انتظام کیتا کہ نہیں فرمان لگی آ جاؤ بیٹھ جو اللہ کو انتظام کر دے اٹھیاں نے جا کے تندور ویکھیا تے چاپاں نال بھریا پیا ہے چکی دا پاٹ ویکھیا تے آٹے نال بھریا پیا ہے وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً میاں بیوی ایک دوسرے واسطے محبت بھی نے تے رحمت بھی رحمت ہوئی کہ نہیں ایسے کو ساڑھے گھر دے اندر ڈنگ دی روٹی نہ ہوئے نا تے کم از کم ساڑھے سارے رشتہ داراں نو پتہ لگ جاندا ہے بھی آج انہاں دے گھر روٹی آج انہاں دے گھر روٹی نہیں پکی اس اللہ والی تو صدقے جاواں انہیں کسے ہور دا بوا نہیں کھڑکایا کدا بوا کھڑکایا ہے اللہ میری او بی بی او پہنو حالات تنگ ہون تے گھر دے اندر لڑائی نہیں کرنی بلکہ اللہ دے در تے آنے تے جدوں میاں بیوی اللہ دے در تے چکن والے تے رب کو منگن والے ہونا پھر اللہ تعالیٰ ان دے اسباب پیدا کر دیندے انہاں ویکھیا بھی آٹا کتھوں آیا ہے تے چاپاں پکیاں پکائیاں کتھوں آ گئیاں نے نبی پاک دی خدمت وچ حاضر ہوئے واقعہ سنایا آپ فرماندے نے او سنیو اگر چکی دا پاٹ نہ چک دے چکی چل دی رہندی قیامت تک لوگاں نو آٹا سپلائی کر دی رہندی اللہ اکبر اللہ میاں بیوی ایک دوسرے واسطے محبت بھی نے تے گج کے بولو رحمت بھی نے اللہ اکبر اللہ آئیے کرام دے اندر سکون ادوں آئے گا جدوں میاں بیوی دا اخلاق تے تربیت اچھی ہوئے گی ہن تساں کہو گے مولوی جی تسی انہیاں ساریاں گلاں سکون دیاں بھی سنا دتیاں محبت دیاں بھی سنا دتیاں تے رحمت دیاں بھی سنا دتیاں اے محبت رحمت سکون لبے گا کیویں آئیے اس سوال دا جواب نا جننے بھی پچھلے سوال نے انہاں ساریاں سوالاں دا جواب نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دے دیتا ہے غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا تنکح المرأۃ لاربعین ولمالها ولجمالها ولحسبها ولدینها فرمایا عورت دے نال نکاح چار چیزاں دی وجہ کر کے کیتا جاندا ہے مال ویکھ کے جمال ویکھ کے حسب ویکھ کے دین ویکھ کے تے نبی پاک فرماندے نے جدوں بھی انتخاب کرنا ہے فاظفر بذات الدین انتخاب چاراں چیزاں چو دین دا کرنا ہے جدوں اگر دین دا انتخاب نہ کرو گے نبی پاک فرماتے نے تاری بات یادا کاؤ تاری بات یادا کاؤ تاری بات یادا کاؤ اگر دین دا انتخاب نہ کریں گا پھر خاک ہی چھاندا رہیں گا سارے سوالاں دا جواب ہے کہ جدوں رشتہ کرن لگنا ہے تے انتخاب کس چیز دا کرنا ہے دین دا تے اگر دین تو ہٹ کے انتخاب ہوئے گا پھر محبت بھی نہیں ہوئے گی پھر رحمت بھی نہیں ہوئے گی تے سکون بھی کیونکہ نبی پاک نے فرمایا جڑا دین دا انتخاب نہیں کرے گا انج کہہ لو میرے محبوب دی بد دعا ہے تاری بت یدا کا پھر مٹی دے اندر ہی ہاتھ ماردا رہے گا
کہ پھر خاک ہی چھاندا رہے گا۔ تے اج ساڈا کی حال ہے، اسی سارا کچھ ویکھ لینے ہاں، دین ویندے انتخاب کر لگے ہاں، دین ویندے سکی بھتیجی عالمہ حافظہ قاری ہے لیکن بھرا ذرا غریب ہے، ماڑا ہے، تو کہندا میں یہ کول رشتہ لینا ہیں، تے دوسرے پاسے ذرا دولت والے نے تو بے پردہ بھی ہے، بے نماز بھی ہے، بے حجاب بھی ہے، بے نقاب بھی ہے، نہ تلاوت کر دیئے، نہ عبادت کر دیئے، نہ حجاب کر دیئے، نہ پردہ کر دیئے، بس چار پیسے نے، دکانہ نے، کوٹھیاں نے، بنگلے نے۔ کہندہ جی میں رشتہ کرنا ہے تے اتھے ہی کرنا ہے، آسمان نہ تو آدھان دیئے میرے محبوب نے تانو انتخاب دا طریقہ دس دیتا سی، سونے دی سنت چھڑ کے اس انتخاب نو رد کیتے اور ساری زندگی خاک ہی چھاندہ رہے گا، نہ سکون ملنا ہے، نہ محبت ملنی ہے، نہ رحمت ملنی ہے۔ اللہ اکبر اللہ، آئیے اگر سکون چاہیے تو پھر انتخاب کس چیز دا کرنا ہے؟ بولو تسی کو مولوی ہن کتھوں دیندار لبیے؟ ساڈے تے اپنے نیانے دنیا دار نے، اسی دن انہاں نوں دین پڑھایا ہی نہیں، اسی دن انہاں قرآن پڑھایا ہی نہیں، اسی دن انہاں حدیث پڑھائی نہیں۔ جدوں ساڈا منڈا دیندار نہیں تے پھر اگوں بچی دیندار کتھوں لبی ہے؟ یہ ساڈا ہی قصور ہے نا۔ پھر انتخاب کر لگے اسی دین دا انتخاب کیتا نہیں کیتا۔ تے آئیے انتخاب دا موقع ہے، اپنے بچیاں نو ساڈی تے جویں دی گزر گئی اپنی اولاد واسطے انتخاب کیجئے مساجد دا، مدارس دا، بچیاں نو سکول دی تعلیم ہی دلوانی چاہی دیئے، اے وقت دا تقاضا ہے، دین دی تعلیم دلانی چاہی دی، امام دا تقاضا ہے۔ اللہ اکبر اللہ، آئیے 3 حدیثاں میں پڑھنیاں نے، پھر انشاءاللہ اجازت لے لینی، ویسے وقت ہو گیا ہے، ورنہ باتاں تے بڑیاں ساریاں کرن والیاں، میری تمہید ہن مکمل ہوئی ہے، تقریر ہن سدھی ہوئی ہے، غور کرنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک نے السلام نے فرمایا الدنیا کلھا متاع وخیر متاع الدنیا المرأۃ الصالحہ۔ نبی پاک فرماندے نے دنیا ساری دی ساری ساد و سامان ہے، دنیا دا بہترین سامان نیک عورت ہے، دنیا دا بہترین سامان نیک عورت ککھاں دی کلی جندر بھی اپنے خامن دا ساتھ نہیں چھڑ دی۔ تے میں انج دیاں بیبیاں ویکھیاں نے، اللہ دی قسم بڑے بڑے دولتاں والا لینا نکاح ہوئے، ادھر جناب دولتاں رب نے واپس لے لیاں نے تے اپنے خامن نو چھڑ کے چلیاں گئیاں نے، طلاقہ دولت دے لالے دندر آ کے یہ دولت مند نال نکاح کر لے، دولت بھی ٹر گئی ہے تے بیبی بھی چھڑ گئی ہے۔ لیکن جڑی نیک عورت ہوندی ہے، پاویں بندہ غریب ہوئے پاویں امیر ہوئے، اپنے خامن دی وفادار رہا کر دیئے، اپنے خامن دا ساتھ نہیں چھڑ دی۔ اس واسطے نبی پاک نے فرمایا الدنیا کلھا متاع وخیر متاع الدنیا المرأۃ الصالحہ۔ دنیا دا بہترین ساد و سامان نیک عورت ہے۔ دوسری حدیث غالباً صحیح بخاری کتاب و تفسیر دی روایت ہے، سیدنا قدر تے نبی پاک نے صلوات و سلام دے صحابی بیان کر دینے، رحمت کائنات نے صلوات و سلام دے پیارے صحابی حضرت سبحان فرمان دینے، لما نزلت والذین یکنزون الذهب والفضہ ولا ينفقونها فی سبیل اللہ فبشرهم بعذاب علیم۔ فرمایا جدو قرآن پاک دی آیت نازل ہوئی نا، صحابہ اپنے اندر گلاں کر لگے، کاش ان دا وی خزانہ ہوندا، ان دی وی کو دولت ہوندی جڑی ساڈے واسطے بہتر ہوندی، اسی انہوں جمع کر لیندے، انہوں کٹھیاں کر لیندے۔ نبی پاک نے صلوات و سلام نے فرمایا اس موقع تے سب تو بہتر خزانہ، سب تو بہتر دولت، افضلہ لسان ذاکر وقلبہ شاکر وزوجۃ مؤمنہ وتعینہ علی ایمانہ۔ نبی پاک فرماتے ہیں سب تو افضل خزانہ بندے دی زبان اللہ دا ذکر کرن والی گئے، اللہ اکبر اللہ، کڈا بڑا خزانہ ہے، بندہ پڑھدا رہے سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ، بندہ پڑھدا رہے
استغفراللہ بندہ پڑھتا رہے رب دا ذکر کرتا رہے وقلب شاکر فرمایا قلب ایسا دل ایسا جڑا شکریہ رب دا ادا کرتا رہے تے مومنہ بی بی مومنہ عورت مومنہ بیوی مومنہ زوجہ مومنہ اخلیہ فرمایا جڑی معاون ہوئے دین دے کمہ بندر اپنے خامن دی اللہ کو اقبلہ دیندار عورت اللہ دی قسم دنیا دا سب تو وڈا خزانہ جے دیندار عورت دنیا دا سب تو وڈا خزانہ جے اللہ کو اقبلہ انتخاب کر لگیاں دین دا انتخاب کریا کرو اللہ کو اقبلہ تے اللہ تعالی نے اپنے قرآن پاک دے اندر اپنے کچھ پیاریاں دا انتخاب کیتا انہاں دا ذکر کیتا تے انہاں دیاں دعاواں دا ذکر کیتا آخری گل سکون حاصل کرنے واسطے ایوی طریقہ اختیار کر لیا کرو اللہ تعالی نے اپنے مومن بندیاں دا ذکر کر دیا فرمایا والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین ذریاتنا قرۃ اعین ذریاتنا قرۃ اعین والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما فرمایا میرے بندے میرے کو دعاواں کر دینے تے مومن بندہ جدوں مانگدا ہے کدے کو مانگدا ہے اللہ کو مانگدا ہے فرمایا میرے بندے میرے کو دعاواں کر دینے اے ساڈے رب سانو جو بیویاں عطا کرے او دے اندروں جڑیاں سانو اولاداں عطا کرے اللہ ساڈی اکھاں دی ٹھنڈک بڑھا دینا اللہ جتے ساڈی اولاد نے کونی چاہیے ساڈیاں بیویاں نے کونیاں چاہیے نے اوتے ساڈا کردار بھی چنگا ہونا چاہیے ساڈا بھی کردار متقین والا ہونا چاہیے سکون حاصل کیتا جا سکتا ہے کردار دی بنیاد تے سکون حاصل کیتا جا سکتا ہے کائنات دے لوگوں دین دا انتخاب کر کے سکون حاصل کیتا جا سکتا ہے اللہ کو دعاواں کر کے کریا کریے دعاواں میرے مالک خدا کراں ایکو میں دعا پنج گانا تے تھوں منگدائے سارا زمانہ اللہ سونے جنہ کران اندر بے سکونی ہے سکون عطا فرما یا اللہ میاں بیوی دے اختلافات ختم فرما نماز پڑھیا کر تے دعا کریا کر میرے مالک خدا کراں ایکو میں دعا پنڈ گانا تے تھوں منگدائے سارا زمانہ سارے تیرے نے متاڈ تیرا چل دائے راج سارے تیرے نے متاج تیرا چل دائے راج صبح شامہ تے تھوں منگ دائے سارا زمانہ میرے مالک خدا کراں ایکو میں دعا پنج گانا تے تھوں منگ دائے سارا زمانہ سونے نبی دے غلام وچ مسجد آن سونے نبی دے غلام وچ مسجد آن سن اذانا تے تھوں منگدائے سارا زمانہ میرے مالک خدا کراں ایہو میں دعا پنج گانا تے تھوں منگدائے سارا زمانہ اتھوں کئی وے گئے جمدی واری کہہ گئے یعنی ٹر گئے اتھوں کئی وے گئے جمدی واری کہہ گئے نہیں ٹکانا
تیتھوں منگدا ہے سارا زمانہ میرے مالک خدا کراں ایکھو میں دعا پنج گانا تیتھوں منگدا ہے سارا زمانہ اللہ کرم کھما بیت اللہ وکھا اللہ کرم کما روزے احمد وکھا اللہ کرم کما بیت اللہ وکھا مہربانا تیتھوں منگدا ہے سارا زمانہ میرے ماں ساجد دی صدا ساجد دی دعا دیوے ایکو صدا میری صدا دیواں ایکو صدا دے میری ایکو ہی دعا دیواں ایکو صدا نہیں ایتھے رہنا تیتھوں منگدا ہے سارا زمانہ میرے مالک خدا کراں ایکو میں دعا پنج گانا تیتھوں منگدا ہے سارا زمانہ اللہ تعالیٰ کو دعا کریا کرو اللہ کران دے سکون عطا فرمائے اور اسی طرح میاں بیوی نو اپنے کردار نو ٹھیک کرنا چاہیے ہے وقت ہو گیا ورنہ کنیاں ساریاں باتاں رہ گیاں انشاءاللہ پھر کسی موقع تے بیان کرانگے اللہ رب العالمین ساڑے کرانو سکون نال پر دے خیر نال پر دے امن نال پر دے آخر دعوانا الحمدللہ رب العالمین محبت بھی ہے رحمت بھی ہے تے الفت بھی ہے بیبی واسطے گھر واسطے بچیاں واسطے ساس سسر واسطے سارے واسطے ٹائم ہوندا وا لیکن شام نوں جدوں میاں گھر آندا وا اس ویلے وہ وہی مائی دی مائی بڑی ہوندی ہے جیڑی چیز اسی باہر لبڑا چاہنے وہ ساڈی بڈھی نوں چاہیدا وہ بڑ گئی رہے شام دے ٹائم ایک چیز ہو گئی تھوڑا جہا دسو بھی جو چیزاں اسی باہر لبنے ہیں وہ ساڈیاں بڈھیاں نوں چاہیدا شام دے ٹائم تیار ہو کے جہاں میک اپ وغیرہ کرنا انہیں صفائی کا خیال رکھنا وا وہ انہوں نے اپنے بندے واسطے رکھنا اسی بازار میں جاتے ہیں تیار ہو گئے دوسرا مرداں وچ کوئی گل نہیں کر لین دے سوال کوئی گل خاموش بھی خاموش کسے نہیں بولنا بولن جی جیڑی چیز اسی باہر لگ رہے ہیں نا وہ چیز سانوں باہروں تو نویں چیز نہیں مل جانی ساڈیاں بڈھیاں دا کام اپنے آپ کو تھوڑا مینٹین رکھنا مگر تو باہر صفائی ستھرائی دا خیال رکھن میک اپ کر کے رکھن ایک چیز ہو گئی دوسری گل جدوں میاں عورت دے اوپر سب تو زیادہ حق جڑا نا او دے میاں دا میاں انہاں دی کوئی کمی نہیں ہے میاں دا حق وا میاں جدوں بلاوے او دا کام اپنے کو میاں کو آوے دو چیزاں ہو گئیاں مرد نوں اے چاہیدا وا مرد نوں اے چاہیدا سب تو اچھا مرد ہو وا جڑا اپنے اہل خانہ واسطے اچھا وا او دا اخلاق اچھا وا او دا الفت نہ رہندا محبت نہ رہندا اللہ تعالی جزائے خیر عطا فرمائے میرا خیال ہے کہ میرا پورا موضوع یہ ہوئی سی کیوں جی یہ ہوئی سی موضوع میں حدیث بیان کی تھی نبی پاک کو پوچھا گیا سونے ہوں سب تو بہتر عورت کیڑی ہے تے آپ نے فرمایا سب تو بہتر عورت ہوئے کہ جنہوں دا خامد ویکھے تے خوش ہو جائے یہ دے وچ سارا کچھ ہی آ گیا ہے تے کئی چیزیں ایسی ہوندی ہیں ایتھے بیان کری نا تے کلپ بن جاندا ہے تے پھر لوگ ایسے ایسے تبصرے کر دے نے وچ تسی گل ساریاں مناسب کیتیاں نے ساریاں چیزیں اسی طرح نے جڑیاں تسی کیتیاں نے اگر میں ایتھے کراں نا تے میرے کسے گھر پہ جانا تے میں الحمدللہ جیڑی ضرورت دی چیز سی نا وہ میں بیان کیتی الحمدللہ اللہ دی رحمت دے نال اے حقیقت بات ہے میاں بیوی ایک دوسرے واسطے محبت بھی نے رحمت بھی نے میرا ایک ایسے موضوع تے نا یوٹیوب تے ایک تقریر پئی ایک جلسے دی وہی سن لو انشاءاللہ تسی جڑے سوال کیتے نے انہاں بھی جواب مل جائے گا میں او دے وچ ہننا لباس اللہ کم وانتم لباس اللہ ہن وہ بھی سمجھایا اج بھی میری ترتیب وچ شامل سی لیکن ہن ٹائم ہو گیا 1:45 ہو گئے نے تے میں ہن سن لو نا پہلے سوال دا جواب سن لو ہننا لباس اللہ کم وانتم لباس اللہ ہن میاں بیوی ایک دوسرے واسطے کی نے لباس نے اے ہن میں کپڑے پائے نے تے انہاں کپڑیاں میرے جسم نوں چھپایا ہویا ہے میرے جسم نوں چھپایا ہویا ہے اگر میرے جسم تے کپڑے نہ ہون تے میں برہنہ نظر آواں گا ٹھیک ہے اللہ نے میاں بی بی نو ایک دوسرے دا لباس آکھیا ہے اے دا معنی ہے کہ خامند اپنی بیوی دے گڑے نہ کرے تے بیوی اپنے خامند دے
गिले ना करे। इत्थे बंदा बंदियां विच बह के कहंदा है जिड्डी भैड़ी बुढ़ी मेरी है एडी भैड़ी बुढ़ी जमाने च कोई नहीं। ते बीबियां जदों इकट्ठियां हो जांदियां ने उदों कहंदियां ने अल्लाह माफ करे जिवें दा खावंद मेरा इंज दा पूरी दुनिया विच ही कोई नहीं। मतलब जिहड़ी चुगली गीबत करना ना ये भी इस आयत की मुखालफत है। अल्लाह ने लिबास बनाया एक दूसरे नूं नंगा करदे फिरदे ने मियाँ बीवी। ते दूसरा लिबास वे लिबास का माना ये वे कि मियाँ बीवी के दरम्यान के अंदर कोई पराई वेसी जो लिबास ही हो गया कपड़ियां ते जिस्म के दरम्यान कोई पराई वेसी कोई चीज़ कपड़ियां तो जिस्म की छुपी हुई नहीं। मियाँ बीवी के दरम्यान कोई पराई वैसी नहीं। हुण बीवी स्कूल टीचर है तो कहती ए पैसे मेरे ने मैं तेनू देने ते बंदा कहंदा आ लाकर मेरा इहदियां चाबियां मैं देनियां नहीं देनी। अच्छा दूसरी गल ए जदों दी ए बीमारी आई ना मोबाइल मैं अपने मोबाइल नू अलग थंब लाया ते बेगम ने अलग लाया है। हुण जे मियाँ बीवी के दरम्यान पराई वेसी ना होए ते फिर कोड लगाण दी ते थंब लाण दी लोड़ पैंदी है। मोबाइल सामने पिया बीवी इस्तेमाल करे खावंद इस्तेमाल करे लेकिन अज कल की लड़ाई जिहड़ी शुरू होंदी ना इहदे तो शुरू होंदी मोबाइल तो। वो कहंदी है पता नहीं किहड़ी मां नाल सारी रात लगा रहिंदा ते ओ कहंदा पता नहीं 2-2 3-3 घंटे तेरी काल किथे चलती रहिंदी है। हज़रात जदों मियाँ बीवी के दरम्यान पराई वेसी खत्म हो जाए अल्लाह की कसम नफरतां ते बदगुमानी खत्म हो जाती। बड़े सारे सवाल ने जिन्हां अगर तुसीं चाहो तो मैं अगला जुमा भी इसे मौजू ते पढ़ा देंगा इंशाअल्लाह। जिहड़ा 21 दा आना जी हाँ मैं इंशाअल्लाह टच करांगा 2-3 चीज़ां जिहड़ियां रह गईयां ने लेकिन मौजू होर होएगा। अल्लाह की रहमत दे नाल अल्लाह ताला साडे घरां दे अंदर सुकून पैदा फरमाए अल्लाह साडे घरां दे माहौल बेहतर फरमाए। मैं एक छोटी जी मिसाल सुना देना ते चलो भाई ने सवाल किया सारे सवालों का जवाब ये अंदर आ जाना। एक बहुत बड़े बुजुर्ग सन ते एक दिन ना आपस के अंदर मियाँ बीवी बैठे सन अल्लाह के नेक बंदे सन ते खावन जड़ा सी वो काला जा रंग सी नैन नक्श भी एडे सोहने कोई नहीं सन ते बीवी माशाअल्लाह रज के सोहनी सी ते नेक भी सी फरमा बरदार भी सी। बैठे बैठे कहन लगे अल्लाह वालिए तू ही जन्नती है ते मैं भी तू ही जन्नती है ते मैं भी। कहन लगी हज़रत जी की हो गया तुहानू जन्नत दियां टिकटां ही वंडी जाते हो। कहन लगे तू बड़ी सोहनी है खूबसूरत है मेरी फरमा बरदार है ते मैं जो तेनू वेहना ना तो मैं कहना अल्लाह शुक्र है एडी सोहनी बीवी दी है अल्लाह सोहणिया तेरा शुक्र है एडी फरमा बरदार बीवी दी। मेरा रंग काला जे है नैन नक्श भी सोहने कोई नहीं ते तू जो मैनू वेहनी है तू कहती होवेगी अल्लाह सोहणिया जिवें दा मेरा सबर है मैं शुक्र करना तू सबर करनी है। साबर भी जनती ते शाकर भी साबर भी जनती तो शाकर भी जनती है। जिहड़ा असी निकाह होंदा ना तो असीं कहने कबूल है की है जिन्हां जिन्हां कीता वो ते कहो ना ते जिन्हां नहीं कीता अल्लाह करे जल्दी जल्दी कर लैण। अच्छा 100 बराती नाल जाके मैरिज हाल दे विच बह के कहंदा की है की ते जदों घर लै आंदा कहंदा तू मैनू कबूल 100 बंदे विच इकरार करके मौलवी नूं 10,000 रुपया निकाह की फीस दे के ते अब्बे दा को 10-20 लाख रुपया खर्चा करा के कहंदा कबूल है जो घर ले आंदा फिर की कहंदा किड्डी बेईमानी यार किड्डी बदबख्ती है भी घर लै जो लैन गया उदों लोकां दे अंदर सरेआम कहंदा कबूल है जो घर आ गई हुण कहंदा मैनू कबूल ना। मेरे भी अपने आप को दुरुस्त कीजिए दीन के मुताबिक जिंदगी बसर कीजिए। अल्लाह ताला जो सुनया सुनाया अमल करन दी तौफीक अता फरमाए। मस्जिद आयशा अल्लाह इनू रहिंदी दुनिया तक आबाद फरमाए। साडे बुजुर्ग हाजी अताउर रहमान पंजाबी साहब अल्लाह ताला इन्होंने सेहत ईमान वाली लंबी जिंदगी अता फरमाए। इस तरह साडे मुस्तकिल नमाजी मोहतरम हाजी मुहम्मद यासीन साहब उन्होंने हार्ट अटैक होया है उन्होंने वास्ते खसूसी दुआ करनी अल्लाह रब्बुल आलमीन उन्होंने शिफाए कामला अजला अता फरमाए सेहत ईमान वाली लंबी जिंदगी अता फरमाए। और बड़ा अहम ऐलान है
मस्जिद ऐशा माशाअल्लाह तुहानू पता है इथों कुरान सुन्नत का पैगाम भी जाता है, तो बच्चों को कुरान सुन्नत की तलीम भी दी जाती है। यह बच्चों के प्राइमरी के इम्तिहान हो चुके हैं, तो इन्हों अपने बच्चों कुरान पाक की तलीम वास्ते इंतखाब करो मस्जिद ऐशा का। माशाअल्लाह बेहतरीन किस्म के साडे कारी मौलाना कारी हंजला साहब माशाअल्लाह बड़ी खूबसूरत आवाज़, बड़ा खूबसूरत लबो लहजा बच्चों को तलीम दे रहे हैं। तो इंशाअल्लाह अपने बच्चों को दाखिल करवाओगे, क्योंकि असी अपने घर तो आगाज करना है दीन के इंतखाब का। बच्चे दीनदार होणगे तो फिर अगों घर के अंदर सुकून आएगा। अपने बच्चों को दीनदार बनाओगे इंशाअल्लाह।